اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم 6 مارچ سرائکی اجرک دا ڈہیں ہے تے ایکو سرائکی اجرک دے ڈہیں دے طور تے منایا ویندے۔ سرائکی اجرک دا مطلب سرائکی سنجان، سرائکی ثقافت، سرائکی تہذیب تے سرائکی تاریخ ہے۔ سرائکی دی او ثقافت تے شناخت جیڑی جو حملہ آوریں اساں تو خاص گدی ہائی۔ سرائکی ثقافت دی سرائکی اجرک ایک ایہو جی نشانی ہے جے کو صدیاں پہلے بھی مونڈے تے رکھیا ویندا ہائی تے ہن بھی اساں کو مونڈے تے رکھے۔ جے اساں تاریخ دا مطالعہ کروں تا پتہ لگ دے جو جڈاں کہیں قوم تو اوندا وطن کھسیا ویندے تا پہلے اون دی قومی سنجان، اون دی ثقافت، اون دا نام، اون دی تاریخ، اون دے آثار وغیرہ کو ملیا میٹ کیتا ویندے۔ حملہ آوراں کو پتہ ہوندے جو سب تو وڈی طاقت ان دی ثقافت ہے۔ ہی سانگے حملہ آور سب تو پہلے ثقافت دی پاڑ پٹیندن تے دھرتی واسیں دے صدیاں دیاں رسمیاں ریتاں اجاڑ دیندن۔ وسیبی شاعری تے مقامی زبان کو بے سودھ کر دیندن، بلکہ وسیب دی ہروں شاید حملہ آور دیدہ کوڑی بیٹھے ہوندن جیڑی جو وسیباں کو کٹھا تے ترکڑا کریں دی ہوئے۔ کہیں بھی قوم دی ثقافت تے ادب ہوں دی میراث تے سرمایہ ہوں دیئے۔ بندہ وڈا ہوئے تے بھامیں چھوٹا، غریب ہوئے تے بھامیں امیر، پڑھا لکھا ہوئے تے بھامیں ان پڑھ، کو اپنی زبان یعنی ماں بولی نال تے اپنی ثقافت دے ادب نال ضرور محبت ہوندی ہے۔ اگر اساں سرائکی اجرک دے رنگاں کو دیکھوں تو ملتانی کاشی پوری دنیا وچ مشہور ہے۔ تسا سندھ ونجو تے بھامیں بلوچستان تاریخی عمارتاں تے تو آکوں ملتانی کاشی گری دے نقش و نگار نظر آسن۔ گال صرف پاکستان یا ہندوستان دی نہیں، ایران، عراق، شام، مشرق وسطیٰ تے بھامیں بلخ تے بخارا تے کاشگار تے پہ ونجو تو آکوں ملتانی کاشی گری دے رنگ فیروزی تے نیلا ضرور نظر آسن۔ سرائکی اجرک دے رنگ بھی یہ ہیں۔ انہیں رنگاں تے پھول بوٹے دے یہ تاریخ 5000 سال پرانی ہے۔ انہاں رنگاں وچ سرائکی اجرک متعارف کرا تے 5000 سال پرانی تاریخ کو زندہ کیتا گئے۔ ظہور دریجہ سے ہی اپنی کتاب سرائکی اجرک کے لکھ دن جو ایسا کرافٹ بازار ملتان گیو سے ملتان دے عالمی شہرت یافتہ نقاش ملک عبد الرحمن صاحب کو ملیو سے کرافٹ بازار دے بے سارے سنگتی بھی ملیے ایسا اپنا مدعا بیان کیتا۔ گزرتو استاد امیر بشکاف کے روڈ پکا اتھا پہلے تو آئے بیٹھے ہن۔ ملک صاحب انہاں نال ملایا سارا تعارف کرایا گیا تو ملک امیر بھائی صاحب یہ توڑا مسئلہ انہاں دسا جو پورا کر سکتے ہیں، یہ مسئلہ حل تھی سکتے۔ گال بات تھی انہاں آکھا جو تساں کروڑ پکا ہو، میں کروڑ پکا گیا رقم دے آئیم تے انہاں کو دسیا جو 7 مارچ 2014 کو سرائکی فیسٹیول ہے، تساں ساری لاج رکھنی ہے۔ انہاں مہربانی کی تھی، سرائکی اجرک تیار کی تھی۔ سرائکی اجرک دے رنگ سندری اجرک واکون گہرے تا نہ ہن لیکن الحمدللہ بسم اللہ تھی گئی ہے۔ والا استاد امیر بھائی صاحب نہ رابطہ رہ گیا کہ بیاں اجرکاں بھی انہاں کو بنوایا گیا، لیکن اصل رنگے علی سکھ حالی باقی ہے۔